بسم اللہ الرحمن الرحیم۔ اٹھ فریدا ستیا جھاڑو دے مسیت، توں ستا تے رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ رب تعالیٰ نے ون سونے نظارے پیدا کیتے اور پنجاب دی دھرتی نوں ایہہ اعزاز حاصل ہے کہ ڈٹھے کئی ملک اندر جاگ تے خواب، نہ ڈٹھا مثل حسن آباد پنجاب۔ ایس ویلے ڈسکہ موٹروے توں جو نکلی ہے لاہور ول، تے تھوڑا ہی دور اگے جا کے ایہہ اک نہر دا منظر ہے، پانی رواں دواں ہے ماشاءاللہ۔ موٹروے دے نال ہی ہے، تھوڑا ہی 4، 5، 7 کلومیٹر دے اتے ہی جا کے نا منظر آ جاندا جی۔ تے ایہہ نہر ہے جیہڑی کہ موٹروے دے کولوں، ایہدے پل دے تھلوں دی لنگھ رہی ہے۔ پانی رواں دواں ہے، پرندے پھر رہے نیں، ہلکا ہلکا مینہ وس رہیا ہے۔ تے ایہہ اوہ ٹھنڈا اور مٹھا پانی ہے جیہڑا ایس علاقے دی پچھان ہے۔ ارد گرد جیہڑا نا بہت ودھیا لینڈ سکیپ ہے، بہت ودھیا منظر ہے، سبزہ ہے، ہریالی ہے، ماشاءاللہ بہت ودھیا منظر۔ تے اگر زوم کر کے ویکھیا جائے ایہہ نہر نوں، تے ایہہ نہر نظر آئے گی کہ پانی جیہڑا نال ہریالی وی ہے، ایہہ جینتر دے بوٹے لگے نیں۔ ایہہ تسی پانی ویکھ سکدے ہو کہ رواں دواں ہے ماشاءاللہ، بہت خوبصورت، بہت ودھیا۔ تے نہر ایتھوں اک ٹرن لے رہی ہے تے اگاں جا رہی ہے، تے نال اک سڑک وی ہے تھلے موٹروے دے۔ تے ایہہ سارا نظارہ ہے، بہت ودھیا، ماشاءاللہ، بہت اعلیٰ۔ ایہہ تسی ویکھ سکدے ہو کہ کاں بنیرے تے بیٹھے نیں۔ ایہہ جیہڑا بنیا ایہدی دیوار ہے موٹروے دی، تے نال ایہہ نہر ہے۔ ایہہ نہر دا منظر ہو گیا جی۔ پھلاں وچوں پھل گلاب نی سئیو، دیساں وچوں دیس پنجاب نی سئیو۔ پھلاں وچوں پھل گلاب نی سئیو، دیساں وچوں دیس پنجاب نی سئیو۔ جیویں پھلاں وچوں پھل گلاب اے، ایویں دیساں وچوں دیس پنجاب اے۔ بہت ودھیا، بہت ودھیا، بہت اعلیٰ جی، بہت ودھیا منظر ہے جی۔ ایہہ تسی دیکھ سکدے ہو کہ ایہہ کاں بیٹھا ہے، ایہہ کاں وی نظارے کر رہے نیں موسم دے۔ ایہہ لالی پھر رہی ہے جی اپنا موٹروے دے اتے، ایہہ لالی بیٹھی ہے، تسی ویکھ سکدے ہو۔ ایہہ کاں وی عیاشی کر رہے نیں جی، موسم دے نظارے ویکھ رہے نیں۔ ایہہ ہو گئی جناب اپنا نہر۔